الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه. ورفع درجة العالمين بمانع كتابه. وخص المستنبطين منهم بمزيد الإثابة والثواب. والصلاة على النبي وأصحابه. والسلام على أبي حنيفة وأحبابه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا عزیز من، عزیزم ریاست علی، جس نے ذکر اہل بیت دے عنوان تے اس بزم دا اہتمام کیتا ہے، اللہ تعالیٰ اس بیلی نوں اجر عطا فرمائے۔ سید گلزار حسین شاہ صاحب زید مجدہ، آپ وی اس بزم واسطے تشریف فرما ہوئے سن کہ وقت دا انتظام ہووے۔ تو بندہ ناچیز وعدہ کیتا اور حسب وعدہ آپ دی خدمت وچ حاضر ہاں۔ تھوڑا جیہا میں لیٹ ہو گیا، اور مینوں اس گل دا اندازہ نہیں سی کہ جماعت ہونی ہے، اس واسطے میں اندر نماز پڑھ لئی ہے۔ میں شروع کیتی ہے تے ایہدے جماعت کھڑی ہو گئی، میں فیر نماز پڑھ لئی ہے۔ فیر آیا، انہاں بندیاں دی وی زیارت کیتی ہے جیہڑے نماز پئے پڑھدے آئے، انہاں دی وی زیارت کیتی ہے جیہڑے چار دیواری توں باہر ہو گئے آئے نماز دے ویلے۔ چار دیواری توں باہر ہو گئے نیں تے جنت دے اندر جانا چاہندے نیں۔ کرماں والے لوکو، بھلیو لوکو، آپ نہ وی بندہ پاک ہووے تے نہ چنگا ہووے تے چنگیاں دے نال کھلو جائیے تے تاں وی سوہنا کرم کر چھڈدا ہے۔ تے ایہو جیہا ٹائم کدی کدی بندا ہے، اگاں جیہو جیہے کپڑے کپڑے آئے، کھلو جاندے ہوئے تے چنگا ہا۔ خیر، این سعادت بزور بازو نیست، تا نبخشد خدائے بخشندہ۔ اللہ دی عطا توں بغیر تے اوہدے اگے جھکیا نہیں نہ جاندا۔ اونج جنہاں دا اسی ذکر سنن آئے آں تے کرن آئے آں، او قضا نہ آئے کردے۔ تسی سنیا ہی ہونا ہے کہ حضرت علی سرکار دی دیگر دی نماز قضا ہوئی سی تے سائیاں آقا سرکار نے سورج نوں واپس موڑیا سی تے مولا علی نے پھر نماز پڑھی سی۔ تو حضرت امام عالی مقام امام حسین سرکار دی نماز وی ساڈے سامنے، اور حسین پاک دے بابا اور انہاں دے نانا اور انہاں دی امی دی نماز وی ساڈے سامنے۔ اس دے باوجود اس گل دی سمجھ نہیں آندی۔ آل نال سانوں پیار ہے، آل دی نماز نال سانوں پیار نہیں۔ عزیزو اور ساتھیو، تہاڈا قصور وی کوئی نہیں۔ جدوں اسی ایتھے بہہ کے آکھنا ہے کہ علی علی کریا کرو، اپنا سدھے جنتی ہو۔ جدوں میں ایتھے بہہ کے آکھنا ہے نبی نبی کریا کرو، پراں سدھے جنتی ہو، تے تساں وی آکھنا ہے مڑ جی ایڈی سوکھی ڈھیہ گئی ہے تے سانوں وختن کیوں پیندے ہو؟ ایہہ مڑ تسی آپ ہی پیر میانے کرو جیہڑا ہوندا ہے۔ سید شہزاد شاہ صاحب، علامہ صاحب قبلہ ہمسائے نیں، بڑا سوہنا بیان پئے کردے آئے، چند جملے میں وی سنے نیں۔ اللہ شاہ صاحب دے علم وچ تے فضل وچ برکت فرمائے اور انہاں دی خطابت وچ اور آل نبی دے عشق وچ ہور برکت فرمائے۔ ساتھیو، اللہ تہانوں ساریاں نوں اجر دیوے۔ ایتھے بیٹھے ہو حضور دی آل پاک دا ذکر سنن واسطے، اوہی میں تہانوں سنانا ہے۔ اگر تہانوں سمجھ آ جائے تے چند جملے میرے دھیان نال سنو۔ توجہ ہے جی؟ سید اک ذات ہے، دنیا دی ہر ذات توں اچی ذات ہے۔ توجہ کرسو تے مسئلہ دل اچ تاں لاہنا ہے، اونج نہیں آؤنا سمجھ۔ سید ذات ہے اور ایہہ ساری کائنات توں کوئی قوم تے قبیلہ ایڈا اچا نہیں جڈا سید قبیلہ بلند مقام والا ہے۔ جیہڑی شے جڈی اچی ہوندی ہے تے قیمتی ہوندی ہے، اوڈی اوہ نازک ہوندی ہے۔ اس سید دے نسب وچ تے ذات وچ اک بڑی نزاکت اور نفاست ہے۔ ایندے وچ تھوڑا جیہا کھوٹ آ جائے نا عقیدے دا، تو بندہ سید رہندا ہی نہیں۔ جی توجہ نال گل سمجھو گے تو مڑ سمجھ چ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، آپ نوں حضور نے فرمایا کہ علی توں سید ہیں۔ اس ابو طالب دے بیٹے نے، طالب، اوہ سید نہیں۔ حضور سرکار دے چچا امیر حمزہ، کی نام ہے؟ امیر حمزہ، احد دی جنگ وچ شہید ہوئے، سید نے۔ امیر حمزہ سید نے۔ امیر حمزہ دے بھرا ابو لہب سید نہیں۔ ایہہ جے گل۔ بھرا دوویں اک پیو دے نے، دوواں دے والد دا نام عبد المطلب ہے۔ عبد المطلب وی سید نے، عبداللہ وی سید نے تے رسول اللہ سرکار وی سید نے۔ دادا وی سید ہے تے باپ وی۔ اگوں اک چاچا وی سید ہے حضور دا، والد وی سید ہے، دوجا چاچا سید کیوں نہیں؟ تو گل ہو گئی۔ جنہوں ایہہ سمجھ آ گئی، اوہنوں تو گل دی سمجھ آ جانی۔ اس توں بعد مسئلہ اسی دوجا شروع کر۔ بھائی گل سمجھ لو نا مٹھیاؤ۔ حضور دے والد دا نام عبداللہ، عبداللہ دے والد دا نام عبد المطلب۔ توجہ ہو گئی جی؟ عبد المطلب دے والد دا نام ہاشم۔ توجہ ہے جی؟ سنیو، قابل غور بات نہیں؟ ہاشم وی سید، عبد المطلب وی سید، اگوں عبد المطلب دے پتر حضرت عبداللہ وی سید، عبداللہ دے بیٹے حضرت محمد کریم سرکار وی سید، محمد رسول اللہ سرکار دے بیٹے اور بیٹیاں وی سید۔ قابل غور بات ہے کہ دادا سید ہے، پڑدادا سید ہے، بھرا سید نے، ایہہ ابو لہب سید کیوں نہیں؟ کوئی بندہ آکھ سکدا ہے بھئی نہیں جی، ابو لہب سید ہے۔ جیندا شعور کم کردا ہے، اس آکھنا ہے، اوہ کیویں ہو سکدا ہے جنہوں اللہ فرمایا، تبت یدا ابی لہب وتب، ما اغنی عنہ مالہ وما کسب۔ جیندی مذمت تے قرآن دی سورہ تبت یدا نازل ہوئی ہے، اوہ تے سید نہیں، جہنم دا بالن ہے۔ تے سید وی نہیں، مردود ہے، لعنتی ہے، جہنمی ہے، کافر ہے، مشرک ہے۔ اک بھرا سید ہے، دوجا سید نہیں، جمے اکے پیو دے گھر نے، فرق کتھوں پیا ہے؟ سن لو، فرق ایتھوں پیا ہے، جنہیں محمد کریم سرکار دی تابعداری کر لئی ہے، اوہ سید رہ گیا ہے، جیں تابعداری نہیں کیتی، اوہ سید نہیں رہیا۔ مٹھیاؤ، سمجھ آئی ہے کہ نہیں؟ ایہہ قیامت تک قانون ہے۔ جس سید نے آمنہ دے لال دی نوکری کر لینی ہے، اس سید رہ رہنا ہے، جیں نوکری چھڈ کے دوجے پاسے ٹر جانا ہے، اس سید نہیں رہنا۔ حضرت آدم علیہ السلام سید بنی آدم نے، بنی آدم دے باپ نے، ہک پتر انہاں دا نبی ہے، ہک پتر جہنمی ہے۔ ہے نبی، نبی دے دو پتر نے، ہک جہنمی ہے، جس اپنے بھرا نوں قتل کیتا۔ قابیل تے ہابیل دا قصہ تے تسی سنیا ہی ہونا ہے۔ دوجے بھرا حضرت شیث نبی نے، ہین ہک پیو دے پتر، ہک نبی ہے، ہک جہنمی ہے۔ فرق اس گل دا ہے، فرق اس گل دا ہے، ہک من لیا ہے، دوجے نہیں منیا۔ سید اس رہنا ہے جس محمد مصطفیٰ تے علی سرکار دے پچھے ٹرنا ہے، جس مولا علی سرکار۔ اتھے وی فرق ہے۔ بندے علی نوں مندے نے۔ میں کہیا مٹھو، صرف علی نوں نہ من، علی دی وی من۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ گل نہیں؟ مولا علی نوں وی منو تے جیہڑی سائیں منویندے ہے، مولا علی دی گل وی منو۔ علی نوں منن ای ایہہ وے بھئی جنہاں نوں علی سرکار منیا، انہاں ساریاں نوں منیا جائے، تاں گل بندی اے۔ سمجھ آ گئی میرے مٹھیو؟ اللہ تہانوں جزائے خیر عطا فرمائے۔ علی اس شخصیت دا نام اے۔ جیہڑا بندہ مولا علی سرکار نوں سمجھنا چاہندا اے، اوہ سمجھ لے۔ میرے نبی نے فرمایا کہ کوئی بندہ وی جدوں اوہدے تے غسل فرض ہو جائے، غسل جنابت، اوہ جنبی حالت وچ مسجد وچوں نہیں لنگھ سکدا۔ ایہہ ہن وی قاعدہ انج ای اے شریعت دا۔ اگر بندہ اعتکاف بیٹھا ہووے اور اوہ ناپاک ہو جائے، اوہدے تے غسل ہو جائے، تو مسجد وچوں ایویں نہیں لنگھ سکدا جیویں نمازی دوجے لنگھدے نیں۔ اوہدے کول چادر ہووے گی، اوہ زمین فرش مسجد تے وچھائے گا، اتے اوہدے پیر رکھے گا تے اگاں چادر دوجی وچھائے گا، اوہدے اتے پیر رکھے گا۔ اس طرح چادر تے پیر رکھ کے مسجد وچوں باہر نکلنا اے، مسجد دی زمین تے پیر، کیونکہ بندہ پاک نہیں تے مسجد، بندہ پاک نہیں تے مسجد پاک اے۔ اس واسطے سائیاں فرمایا اے بھئی کوئی بندہ مسجد وچوں جنابت دی حالت وچ نہ گزرے۔ صرف حضور دی امت وچوں اک علی ابن ابی طالب نیں، جنہاں نوں میرے پاک نبی سوہنے نے ارشاد فرمایا، علی، تیرے واسطے ایہہ جائز اے کہ توں مسجد وچوں حالت جنابت وچ وی گزر سکنا ایں، کیونکہ اللہ نے تینوں پاک ای انج کر چھڈیا ہویا اے۔ ہے دوجے بندے وی پاک حضور سرکار دے، حضور سرکار دے امتی، حضور سرکار دے صدقے ساری زمین ای پاک اے، پر پاکی پاکی وچ فرق ہوندا اے۔ پانی دو قسماں تے، ویسے شریعت تن قسماں تقسیم کیتا، میں دو دی ذکر کرنا اے۔ اک پانی اوہ اے جیہڑا پاک اے، دوجیاں نوں پاک کردا نہیں۔ مثلاً میں آیا، ریاست علی نوں میں آکھیا مینوں وضو کرا، ایہہ بھجدا گیا، اس لوٹا لے آندا اے، تھلے دابڑا رکھیا سو یا کوئی کڑاہی رکھی سو یا کوئی برتن رکھیا سو، میں وضو کیتا اے، جیہڑا میرے وضو دا پانی اے، اوہ ہے پاک، لیکن دوبارہ اوہدے نال ہن وضو کرنا جائز، کیونکہ اوہدے وچ ہن پاک کرن دی صلاحیت نہیں، آپ اوہ پاک ہے۔ اوہ پانی آپ پاک ہے، لیکن اوہ ہن ہوری کسے نوں پاک کر سکدا نہیں۔ اک پانی اوہ اے جیہڑا آپ پاک ہوندا وی اے تے پلیتاں نوں پاک کر وی چھڈدا اے۔ ایویں جیویں پانی اچ فرق اے، ایویں بندیاں اچ فرق اے۔ دوجے بندے صرف پاک ہوندے نیں، انہاں ساریاں بندیاں وچ ایہہ صلاحیت نہیں ہوندی بھئی اوہ دوجیاں پلیتاں نوں پاک وی کر لین۔ حضور دی آل وچ ایہہ صلاحیت ہوندی اے، اوہ آپ وی پاک ہوندے نیں، جنہوں ہتھ لا دین انہاں نوں وی پاک فرما چھڈدے نیں۔ اللہ آپ نوں جزائے خیر عطا فرمائے۔ ایہہ اس توں نیں کہ اللہ فرمایا، یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے ساتھیو، سارے بندے انج پاک نہیں ہوندے جویں میرے سوہنے نبی دی آل پاک اے۔ تاں ہی تے حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نیں، آل نبی اولاد علی دی تے سیرت شکل انہاں دی، نام لیا لکھ عیب نہیں رہندے، تے میل اندر دی جاندی۔ جیہڑا بندہ علی علی کردا رہے، علی علی کردا رہے، حسن حسین دا نام لیندا رہے، زہرا دا نام لیندا رہے، سنی عقیدے دے اندر نام لیا لکھ عیب نہیں رہندے، تے میل اندر دی جاندی۔ اونج بندیاں نوں سوچنا چاہیدا اے، بس ساری عمر علی علی وی کردا رہے تے رہے وی بندہ پلیت، اس بندے نوں سوچنا چاہیدا اے، بس رولا کیہڑی تھاں تے؟ ایہہ تاں مننا ای کسے نہیں بئی ناں نہ سہی، ناں صحیح نہ ہوندا تے مڑ کوئی وی پاک نہ ہوندا۔ ایہدا مطلب اے کہ جے نام نوں کئی لین تے پاک ہو جاندے نیں تے دوجے لین تے پاک نہیں ہوندے، ایہدا مطلب اے ناں وچ رولا نہیں، ناں لین آلیاں وچ رولا اے۔ ساری عمر علی علی وی کیتی تے طہارت وی نیڑیوں نہ لگی۔ جی سمجھ آئی اے کوئی نہ گل؟ ایہدا مطلب اے بھئی ویکھو نا میرے بچو، گلاں سمجھیا کرو۔ مولا علی سرکار فرماندے نیں کہ میں جس گھوڑے تے سوار ہوواں، جس گھوڑے تے علی سوار ہووے، اگر دریا چلدا پیا ہووے تاں اوہدے وچ شراب دا اک قطرہ ڈگ پوے، اس شراب دے قطرے آلے دریا دے پانی نوں کسے زمین تے لا کے سیراب کیتا جائے، اوتھے گھاس اگ پوے، میں علی اس گھاس تے اپنا اوہ گھوڑا چگانا وی پسند نہیں کردا جیہدے اتے میں بہنا۔ ہن مٹھیاں رنج تے نہیں نہ ہونا اس گل تے؟ جیہڑا دبی وی جاندا اے تے علی علی وی کردا اے، ہن میں آکھاں کی؟ جی سمجھ آئی جے کوئی نہ؟ توں کیسا علوی ایں، توں کیسا مولا علی دا ملنگ ایں، توں کیسا علی پاک سرکار دے منن آلا ایں؟ اوہ جیہڑی ونڈ نال وی منے، ایہہ کم تے تینوں مڑ وی مننا پونا اے بئی جیہدا علی نال تعلق ہووے، اوہدا نشے نال تعلق نہیں ہوندا۔ علی دا تے اس شے دا تے جوڑ کوئی نہیں جانے من۔ علی دا تے نماز دا جوڑ اے، علی دا تے قرآن دا جوڑ اے، بھئی میں نہیں بنایا، میرے نبی فرمایا اے۔ ایہہ میں تاں نہیں دسیا، حضور نے فرمایا نا کہ میری آل تے قرآن اکو نیں، منے منے نہیں۔ تو مڑ علی دا تے قرآن دا جوڑ اے، علی دا تے نماز دا جوڑ اے، علی دا تے سخاوت دا جوڑ اے، علی دا تے طہارت دا جوڑ اے، ایندا تے علی دا کتھوں جوڑ بن گیا بھلا؟ جی کوئی سمجھ آئی کوئی نہ؟ تے جیہڑا چونہہ انگلاں چار سگرٹاں رکھے تے مڑ کٹھا سوٹا مار کے آکھے اسی علی آلے آں، تے مڑ ساڈوں لڑیندا تے ہے کوئی نہ، بندے ماڑے جیہے آں، سوچی پئے جانے آں بھئی علی سرکار انج دا تے منن تہاڈا نہ۔ جی کوئی سمجھ آئی؟ اک ادھی تے رہندے وی نہیں، جنیاں انگلاں ہوندیاں نیں اونیاں وچ پھسائیاں ہوندیاں نیں۔ کوئی سمجھ آئی کوئی؟ تے مڑ اوہ انج کر کے تے تھوڑی جیہی اکھ پٹدے نیں تے آہندے نیں اسی علی آلے آں۔ جی مٹھیاں سمجھ آئی اے کوئی نہ گل؟ تے اسی چپ کر کے کہنے آں جی ٹھیک اے جناب۔ اسی تے بنائی وتنے آں بئی اسی علی آلے آں جیہڑے آ قرآن تے حدیث پڑھنے آں۔ تے ایہہ مڑ ہن رولا ای رہنا اے، فیصلہ قیامت آلے دن ہونا اے جدوں علی دسنا اے میرے کون نیں۔ تے یا اودوں نکل جانا اے جے ساڈے جیوندیاں جدوں مہدی آنا اے، اوہناں دس دینا اے بئی ساڈے کیہڑے نیں۔ تے جے اسی نہ جیوندے ہوئے تے مڑ جدوں قیامت آلے دن سائیں علی کول تے اکٹھ ساریاں دا ہونا اے۔ ایہہ تے ہو نہیں سکدا بس علی توں منے کتے لنگھ کے جنت ول ٹر جانا اے، اوتھوں تے ساریاں نوں لنگھنا پونا۔ جیہڑے مندے نیں اوہناں نوں وی، جیہڑے نہیں مندے اوہناں نوں وی، تے اوہناں جدوں دس چھڈنا اے میرے کیہڑے نیں۔ الحمدللہ اسی تے منبر مسجد تے بہہ کے آہنے آں علی آلے آں، مصلیٰ رسول تے بہہ کے آہنے علی آلے آں، یا اگے حدیث شریف پئی ہوندی اے تے آہنے علی آلے آں، یا قرآن پیا ہوندا اے تے آہنے علی آلے آں۔ جی عزیزانِ من و دوستانِ من، دنیا نوں اعلان کر کے سنانے آں پئے، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی۔ جیہڑا جیہڑا علی دا مرید اے، اوہ کہہ لے، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی، میں مرید ہاں۔ جیہڑا علی دا مرید اے، اک واری زبان کھول لوے، میں مرید ہاں، میرا پیشوا علی، میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی، میں مرید ہاں۔ بول میرا بیلی بول، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی۔ عزیزانِ ذی وقار، کون علی جنہاں نوں میرے نبی فرماندے نیں، یا علی انت اخی فی الدنیا والآخرۃ، علی توں دنیا تے وی میرا بھائی ایں، آخرت وچ وی میرا بھائی ایں۔ جنہوں حضور نے فرمایا، انا وعلی من شجر واحدۃ، میرا تے علی دا شجرہ اک اے، میرا تے علی دا خون اک اے، میرا تے علی دا جسم اک اے۔ میرا تے علی دا خون اک اے، میرا تے علی دا نسب اک اے۔ اللہ اللہ، میں قربان جاواں، میں اوس علی دی گل پیا کرنا جنہوں حضور نے فرمایا، انا مدینۃ العلم وعلی بابھا، انا دار الحکمۃ وعلی بابھا۔ جنہوں میرے نبی فرمایا، علی انت منی بمنزلۃ ہارون من موسیٰ علی انہ لا نبی بعدی۔ علی، میرے توں بعد نبی کوئی نہیں، اونج توں مینوں ایویں پیارا ایں جویں موسیٰ علیہ السلام نوں ہارون پیارے آہے۔ آپ نوں سمجھ آئی اے کہ نہیں؟ تو چونکہ ہارون اللہ دے نبی سن، اس واسطے حضور نے اس دی نفی کیتی، پر نبی توں نہیں ہو سکدا۔ اوہ میرے توں بعد کوئی آ نہیں سکدا، اونج جویں ہارون تے موسیٰ، انج توں تے میں آں۔ توجہ ہوئی اے حضرات آپ؟ عزیزانِ من و دوستانِ من، میرے نبی نے فرمایا، کوئی بندہ مسجد وچوں نہ گزرے، صرف علی ابن ابی طالب گزرے، کیونکہ علی پاک ہی ایڈا اے۔ توجہ ہو گئی اے جناب؟ علی پاک ہی ایڈا اے۔ علی ایڈا پاک اے تے فاطمہ زہرا کنی پاک نیں؟ ذرا اک میں ہن جملہ اوہ بولنا اے جلے سیدہ زہرا پاک دی طہارت ہونی اے تے مڑ تہانوں سمجھ آونی اے کہ باپ اینا پاک ہووے تے ماں اینی پاک ہووے تے تاں حسین پیدا ہوندا اے۔ جی کوئی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ دنیا دی ہر عورت نوں، صحت مند عورت نوں، ہر ماں 3 دن، 7 دن ایامِ حیض گزارنے پوندے۔ انہاں دناں وچ عورت نماز نہیں پڑھ سکدی، عورت روزہ نہیں رکھ سکدی، عورت حج تے ہووے تے اس توں اگے حج نہیں پڑھ سکدی، عمرہ کردی پئی ہووے، حیض آ جائے تے عورت اس توں اگے عمرہ نہیں کر سکدی، جتھے ہووے اوتھے بس، باقی بعد وچ کرے۔ عورت قرآن نہیں پڑھ سکدی، عورت نفل نہیں پڑھ سکدی، عورت مسجد وچ نہیں جا سکدی۔ توجہ ہے آپ حضرات؟ کیونکہ عورت نوں حیض آوندا ہے۔ عورت دے گھر بچہ پیدا ہووے، 40 دن مدت نفاس ہے، یا جنا چر پاک نہ ہووے، یا 40 دن مدت ہے، یا جدوں غسل کر کے پاک ہو جائے، اوہدا خون آنا، بلڈ آنا بچے توں بعد ختم ہو جائے، تو اوہدی مدت نفاس ختم ہو گئی، غسل کرے۔ پھر جنا چر غسل نفاس عورت نہ کرے، اونا چر عورت حج نہیں کر سکدی، عمرہ نہیں کر سکدی، تلاوت نہیں کر سکدی، نماز نہیں پڑھ سکدی۔ مولا حسن سرکار دی ولادت ہوئی ہے سیدہ زہرا پاک دے گھر۔ تے حضرت ابوبکر صدیق دی بیوی حضور دی دائی نیں۔ امام حسن تے حسین دی دائی ابوبکر صدیق دی بیوی نیں، جنہاں دا نام اسماء بنت عمیس ہے۔ متوجہ ہو؟ ایہہ حضور دی خدمت چ آ کے عرض کردیاں نیں، یا رسول اللہ، میں اک مسئلہ پچھنا ہے، کیونکہ انہاں حیرت والی گل ویکھی، نویں گل ویکھی ہووے تے مسئلہ تے پچھنا ہوندا ہے۔ یا رسول اللہ، مسئلہ پچھنا۔ حضور فرمایا، پچھو۔ عرض کردیاں نیں، یا رسول اللہ، عورت دے گھر بچہ پیدا ہووے تے اوہ کنے دن نماز نہیں پڑھدی؟ حضور نے فرمایا، جنی دیر اودوں خون نفاس توں پاک نہ ہو جائے یا 40 دن نہ گزر جان، اوہ عورت نماز نہ پڑھے۔ عرض کردیاں نیں، یا رسول اللہ، فاطمہ زہرا دے گھر تے اج ہی بیٹا ہویا ہے، انہاں اج ہی نماز پڑھی ہے، ایہہ پھر قانون دا سمجھ نہیں آئی۔ میرے نبی مسکرا پئے تے آپ فرماندے نیں، اسماء، توں مسئلہ بیبیاں دے بارے پچھیا ہے۔ سمجھ نہیں آئی تہانوں گل؟ توں مسئلہ عورتاں دے بارے پچھیا ہے۔ میری دھی فاطمہ صرف عورت نہیں۔ حضور نے فرمایا، میری فاطمہ زہرا جنت دی حور ہے، اللہ نے انہاں ساریاں پلیدیاں توں اوہنوں پاک فرما چھڈیا۔ اوئے ول مرایا کرو، اوئے نعرہ جے مرنا ہووے تے نعرہ حیدری۔ دب کے بولو، اوئے کی تھکے ہار بولدے ہو، نعرہ حیدری۔ مہربانی تہاڈی۔ عزیزانِ من، میرے اعلیٰ حضرت عظیم البرکت دی قلم ایتھے اٹھی تے آپ فرماندے نیں، آبِ تطہیر سے جس میں بادِ جمے۔ میں آیا تے اسد ہوراں دے ڈیرے تے موٹر پئی چلدی آہی، منجی پانی لگے تے منجی پیدا ہوندی ہے۔ ایہہ پانی، ایہہ وی آب ہے، لیکن ایہہ آب طہارت نہیں، ایہہ آب تطہیر نہیں۔ علی تے فاطمہ زہرا او سمندر نے، مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ ایہہ او سمندر نے طہارت دے، جدوں ایہہ دوویں سمندر رلن تے طہارت دے پانیاں وچ حسن تے حسین ورگے پھل پیدا ہوندے۔ عزیزان من، ایہہ اعلیٰ حضرت نے بیان کیتا ہے کہ ایہہ او باغ نبوت ہے جیندے وچ طہارت دے پانی نال حسن تے حسین جیسے خوبصورت پھول پیدا ہون۔ آب تطہیر سے جس میں بادۂ جم اس ریاض نجابت پہ لاکھ سلام مصطفیٰ جانِ۔ بولو بولو شمع بزم پا رہا ہے صحف غنچہائے قدس۔ بریلی والے فرماندے نے، دنیا والیو، میرے نبی دی آل انج پاک اے جویں قرآن دے ورقے پاک نے۔ فرمایا، میرے نبی دی آل انج پاک ہے جویں قرآن دے اوراق پاک تے طیب نے، انج حضور دی آل پاک۔ کجھ بندیاں نوں تسی ویکھیا ہونا ہے، انہاں دے دل وچ حضور دی آل دا پیار نہیں ہوندا۔ او جھلے نے، ایویں کملے نے۔ جنریٹر چلدا رہن نہیں ہونا پھر جی۔ حضور فرماندے نے، اگے وی کہیا چلدا رہن دو، پھر تبدیلی لا رہے۔ ترے قسم دے بندے جیہڑے نے، انہاں دے دل وچ میری آل دا پیار نہیں ہوندا۔ توجہ ہے جی؟ میرے ول دھیان رکھو، ایہہ چیزاں پھر پارٹ آف لائف نے، ہوندا رہندا ہے۔ جس لے سورج لہہ گیا، اساں تقریر چھڈ کے نماز پڑھنی ہے، اونا چر بھاویں جنریٹر چلے تے بھاویں نہ چلے، اونا چر اسی ایتھے لگیاں رہنا۔ سورج لہہ گیا تے اسی وی کرسی توں لہہ جانا، پھر نماز پڑھاں گے اور لنگر تقسیم ہووے گا۔ تو او 4-5 منٹ جیہڑے ہن، او گلاں سن لو، سپیکر توں بنے نہیں جیہڑیاں سن لئیے، فائدہ انہاں دا وی اوڈا ہی ہے، چسکا چلو نہ آوندا ہوسی، فائدہ اوڈا ہی ہے۔ بے شک۔ بے شک۔ حضور نے فرمایا، تن قسماں دے بندے میری آل نال پیار نہیں کردے۔ سبحان اللہ۔ میں جناب دی خدمت وچ مسئلہ ایہہ پیش کر رہیا ساں کہ حضور نے فرمایا، ترے قسماں دے بندے میری آل نال پیار نہیں کر سکدے، تے جیہڑا کردا ہووے اوہنوں ایہہ تراوے نقص نہیں ہوندے۔ حضور نے فرمایا، جیہڑا بندہ میری آل نال محبت نہ رکھے، یا او بندہ ولد الزنا ہوندا ہے یا منافق ہوندا ہے، یعنی انہاں دوواں چوں اک فالٹ ہوندا ہے۔ تے جے ایہہ دوویں نقص بندے وچ نہ ہون، تے حضور فرماندے نے، اوہدی ماں اجے حیض توں پاک نہیں ہوئی ہوندی، جے اوہدا حمل ٹھہر جاندا ہے، جے ستھری ماں دا پتر ہوندا تے میری آل نال محبت کرن والا ہوندا۔ آپ نوں سمجھ آئی ہے کہ نہیں؟ جدوں دل وچ آل دا پیار محسوس کرو تے سمجھیا کرو، ساڈے وچ تراوے نقص کوئی نہیں۔ ماں تیری مہربانی ہے، حضور سرکار دی آل دا پیار نصیب ہویا ہے، ایہدے وچ کجھ کردار ماواں دے وی ہوندے ہے۔ اللہ اکبر کبیرا۔ تاں ہی تے شاعر کہندا ہے، میں منکروں کو، سمجھن توں بغیر کوئی بندہ سبحان اللہ نہ آکھے جی، بغیر سمجھن توں سبحان اللہ روایتی انداز وچ نہیں آکھنا۔ سمجھ آ جائے تے مڑ آکھنا، نہیں تے میں مڑ مڑ پڑھدا رہساں، جس لے آ گئی تاں ٹراں گا۔ میں منکروں کو کچھ اس طرح سے سزائیں دیتا ہوں، دیکھ کر انہیں علی علی کی صدائیں دیتا ہوں۔ شاعر کہندا، میں منکر نال اونج نہیں لڑدا، جلے مینوں دس پوے میں علی علی کرن لگ پونا، اسے گل تے اوندا علاج ہو جاندا ہے۔ سمجھ آئی جی؟ میں منکروں کو کچھ اس طرح سے سزائیں دیتا ہوں، دیکھ کر انہیں علی علی کی صدائیں۔ اگلا جملہ بڑا قابل غور ہے اور بڑا نفیس ہے اور بڑا لطیف ہے۔ میں منکروں کو کچھ اس طرح سے سزائیں دیتا ہوں، دیکھ کر انہیں علی علی کی صدائیں دیتا ہوں، اور لے کر نام علی جب دل میں پیار آتا ہے، تو اپنی ماں کے کردار کو دعائیں دیتا۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ جدوں دل وچ علی دا ناں لیاں پیار آوے تاں میں اپنی ماں نوں دعا دینا، ماں تیری مہربانی۔ سمجھ آئی جے گل دی کہ کوئی نہ؟ اے جنہاں نوں علی دا پیار آوے، او اپنی ماں نوں دعا دتا کرو، ماں توں چنگی ہیں تے علی دا پیار دتا ہے۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ او جٹ بڑیاں گلاں سوہنیاں کردے نیں۔ او کسے جٹ آکھیا، چور نوں نہیں مارنا چاہیدا، چور جمنی نوں مارنا چاہیدا۔ سمجھ آئی جے کہ نہ؟ اوہدا مطلب ایہہ ہی ہے بھئی جیں علی دا منکر جمیا ہے، اس ماں نوں وی کجھ تے سزا ہونی چاہیدی ہے نا۔ کوئی سمجھ آئی جے کوئی نہ؟ عزیزانِ من و دوستانِ من، میرے پاک نبی سوہنے نے فرمایا، لا يحب عليا إلا مؤمن ولا يبغضه إلا منافق، أو كما قال النبي۔ میرے آقا نے فرمایا، علی نال پیار صرف مومن کردا اے۔ علی نال پیار صرف مومن کردا ہے تے علی دا بغض صرف منافق دے دل وچ ہوندا ہے، ہور کسے دے دل وچ علی دا بغض ہو سکدا؟ بندہ مسلمان ہووے تے علی سرکار دا منکر ہووے، اے ہو سکدا ہی نہیں۔ جدوں علی دا منکر ویکھو بندہ، اودوں سمجھیا کرو ایندا گناہ کوئی نہیں، اے اندروں صاف نہیں۔ اندروں ستھرا ہوندا تے علی دا پیار دل وچ ہوندا۔ علی دا پیار دو نمبر بندے دے دل وچ آ ہی نہیں سکدا۔ اونج اسی علی نوں اللہ تے نہیں نہ مندے، اسی علی نوں اونا ہی مننے آں جنا آمنہ دے لال منوایا ہے۔ او اس توں اتاں نہیں جانا، نہ اس توں ہیٹھاں رہنا ہے۔ جتھے سائیاں منوایا ہے، اساں اونج مننا ہے۔ جے تہاڈے کول پچھے بھئی علی نوں کیویں مندے ہو، تے سادہ جی گل کریا کرو، جویں محمد عربی منوایا ہے، اوویں مننے آں، ہٹ کے نہیں مندے۔ ساری دنیا پئی آکھے بھئی علی نوں مولا نہ آکھیا جے، تے اسی آہندیاں رہنا ہے، کیونکہ سانوں نبی دسیا ہے، جیہڑا مینوں مندا ہے، او علی نوں وی مولا منے۔ توجہ ہے کہ نہ؟ جیہڑا حضور نوں مولا مندا ہے، جیہڑا اللہ نوں مولا مندا ہے، او رسول اللہ نوں مولا منے، جیہڑا رسول اللہ نوں مولا مندا ہے، او علی نوں مولا منے۔ عزیزانِ ذی وقار، مڑ بندے ایتھے بڑی گل کردے نیں، او آہندے نیں، بھئی جے تسی آہندے ہو مشکل کشا نیں، مولا نیں، تے کربلا اے ساری آل قربان ہو گئی ہے، تے او مولا تہاڈے اوتھے کیوں نہیں اپڑے؟ کوئی سمجھ آئی ہے گل؟ اوتھے مولا نہ اپڑنا چاہیدا؟ میں کہیا پتر، میرے نال کوئی لڑدا پیا ہووے نا، میرے نال، تے میرے ساتھی تاں میری مدد نوں آؤن جے میں کمزور ہوواں۔ تے علی کربلا اچ سدن دی حاجت تاں پوے جے حسین کمزور ہووے۔ تے توں حسین دی گل کرنا ایں، ساری یزیدیت اک پاسے ہووے، حسین دے بھرا عباس دا مقابلہ نہیں کر سکدی، علی سدن دی لوڑ کیہڑی؟ علی ول نہ جا، علی ول نہ جا، گل ایتھے ہی رہن دے۔ توجہ ہے کہ نہ؟ علی نوں سدن دی ضرورت تے تاں محسوس ہووے جے کربلا اچ عباس نہ ہووے۔ علی نوں سدن دی ضرورت محسوس تاں ہووے جے کربلا اچ اکبر نہ ہووے۔ علی نوں سدن دی تاں محسوس ہووے، کتنے علی کربلا اچ آئے، تہانوں سمجھ ہی نہیں۔ نو پتر علی دے کربلا اچ موجود سن۔ کتنے؟ نو بیٹے مولا علی سرکار دے کربلا اچ موجود سن۔ نو علی کربلا اچ ہون تے مڑ نجف وچوں سدن دی کیہڑی لوڑ آئی؟ آپ دی توجہ ہے مسئلہ تے؟ ہن گل کرو باجی، مڑ انہاں ایہہ کی کیتا ہے؟ تے مٹھو، اس گل دی سمجھ بغیر عشق حسین توں سمجھ چ آ نہیں سکدی۔ جے کرامت نال دین بچدا ہوندا تے حسین کرامت وکھانی آہی۔ خالق آکھیا، حسین اج کرامت نہیں، استقامت وکھا۔ اللہ اکبر۔ ایہہ گل کسے درویش توں ہی لبھنی آہی۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ بولے تے آپ فرماندے نیں، طاقت ہوندیاں اوہناں زور نہیں لایا تے ٹر گئے من رضائیں دنیا اتوں، پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائیں۔ داتا صاحب رحمۃ اللہ علیہ نا، ایہہ علی دے بیٹے نیں وی، نو پیڑھیاں دا فرق ہے داتا صاحب وچ تے مولا حسن سرکار وچ۔ کنیاں؟ نو پیڑھیاں پراں صرف دور نیں، لما فاصلہ کوئی نہیں۔ ایہہ بیٹھے سن لاہور، اوتھے اک جادوگر سی۔ اوہ بندیاں نوں آہندا سی بئی جس اپنیاں مجھاں دا ددھ مینوں دتا، اوہدیاں مجھاں دیاں تھناں چوں خون آؤنا ہے۔ اوہ بی بی اک لئی جائے تے آپ نے فرمایا، بی بی کدے چلی؟ اس آکھیا، جی میں تے اوہدے ددھ لے چلی آں۔ فرمایا، کیوں؟ اس آکھیا، جی اوہ ہندو ہے تے اوہ جادو کردا ہے۔ او سائیاں، فرمایا، آ انہاں بچیاں نوں ددھ پیوا چھڈ ایتھے، تے جا تیریاں مجھاں دا ددھ اگے نوں زیادہ ہو جائے گا۔ اوہ گئی، اس جا کے دسیا، میرا تے ددھ اگے نوں زیادہ ہو گیا۔ تے دوجیاں آکھیا، مڑ اسی کی کرنا، اسی وی ایداں ہی دیندیاں رہندیاں۔ اوہ سارا ددھ لاہور دا اودے آؤن لگ پیا، اودوں دا اجے آؤندا ہے۔ جیہڑی راہ پے جائے، فیر اوہ اینی سوکھی تے بند نہیں نہ ہوندی۔ اوہ گجر اجے وی ددھ اوتھے لے جاندے نیں اودوں دا، شبیل لگدی داتا صاحب رحمۃ اللہ علیہ۔ اوہ جی حضور علی ہجویری سرکار دے کول ددھ لے آ تے اوندا اس جدوں ویکھیا نا بئی اوہ تے اگے آ بڑا کھیر شیر تے ہلیا، پھٹا ہندو آ۔ اوہ جدوں ویکھیا بئی اوہ تے کوئی نہیں، میرے کول دودھ نہیں آ رہیا، تے اس پچھیا، خیر ہے؟ چیلیاں دسیا بئی اوہ جیہڑے نویں پیر آئے نا، انہاں جی بند کر دتا ہے۔ اوہ جادوگر سی، ہوا چ اڈن لگ پیا۔ ایہہ جے حسین دی کربلا دا جواب جیہڑا سید علی ہجویری دتا ہے جی۔ اوہ سرکار، اوہ تے ہوا چ اڈدا ہوندا ہے۔ تے سائیاں اپنے جیہڑے ملنگ ہن، انہاں آکھیا، ایتھے بہہ جاؤ میرے کول۔ یا آپ نے چار چفیرے لین مار دتی، اڈدا آیا۔ جدوں اڈدا اڈدا آ گیا نا نیڑے، تے اس آکھیا، جی میرے نال مقابلہ کرنا جے تے آؤ، میں تے ہوا چ ہاں۔ تے آپ نے فرمایا، تیرے نال اسی کی مقابلہ کرنا ہے؟ جتیاں سرکار نے لاہیاں، اک جتی نوں حکم دتا، لیا اینوں تھلے۔ اوہ سید علی ہجویری دی جتی آئی جی، تے پئی پچھوں دھون اے دو، دماغ اوسے ویلے فوراً صحیح ہو گیا۔ کجھ بندے گڑ نال سدھے ہوندے اے، کجھ لتراں نال سدھے ہوندے اے۔ یا دو لگے، اوس ویلے قدماں چ، سرکار میں بھل گیا ساں، ساتھوں تے تہاڈیاں جتیاں نال وی مقابلہ نہیں ہوندا۔ جے نو پیڑھیاں ہیٹھاں حسن دے پتر وچ اینی طاقت ہے تے تہانوں عباس دی طاقت دا اندازہ کوئی نہیں؟ تہانوں حسین سرکار دی طاقت دا اندازہ نہیں بھئی یزیدی انہاں نال لڑ سکدے ہے؟ او یزیدیاں حسین دی تلوار دا مقابلہ کی کرنا، او تے حسین دے جوڑیاں دا مقابلہ وی نہ کر سکدے۔ ایہہ گلاں اسی کدی نہیں منیاں۔ ایہہ تے ویکھنا سائیاں بئی کیہڑے پاسے کی ہو رہیا ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری مرید نوں فرمایا تے پیالے، اک پیالہ بھر کے لیا پورے تالاب وچوں۔ ہندوآں آکھیا نا بس تہانوں پانی نہیں بھرن دینا۔ تے خواجہ معین الدین نے فرمایا وی امام حسن سرکار دے پتر، حسین سرکار دے بیٹے نیں، مولا حسین دے۔ فرمایا بھر پیالہ ہے۔ اس پیالہ بھریا تے پورا تالاب پیالے چ۔ انہاں لیا کے حجرے چ رکھ چھڈیا۔ او جنہاں بند کیتا، او ڈھونڈن بئی ساڈا پانی کدے گیا؟ انہاں آکھیا، جنہاں دا تساں بند کیتا، انہاں دا پیالہ سارا پانی لے گیا۔ او بھجدے گئے، انہاں آکھیا، سرکار، ایہہ کی کیتا جے؟ ساڈے تے بال تسے پئے مردے نیں، تسی بند کرن والے ہو؟ انہاں آکھیا، نہیں، اسی بند کرن والے نہیں، صرف تہانوں وکھاؤ آئے بس ساڈا بند کوئی نہیں کر سکدا، اسی چپ کر جائیے تے او گل وکھری ہوندی ہے، یار دا سودا ہے۔ انہاں فرمایا، چل لے جا پیالہ وچ سٹ۔ مرید نے اکو پیالہ سٹیا تے تالاب مڑ بھری گیا۔ آپ فرماندے نیں، جواب دتا ہے اسی، جے غازی دی مشک چاہندی تے پورا فرات ہی وچ آ جاندا۔ لیکن انہاں ایہہ کم نہ کرنا۔ انہاں ویکھنا بھئی امت وچوں کیہڑا ساڈے نال پیار کردا ہے تے کیہڑا ساڈے دشمناں وچ ہے۔ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ سرکار آپ فرماندے نیں، جے کر دین علم وچ وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھدے؟ او 18,000 جو عالم آیا تے اگے حسین دے مردے۔ او جے کجھ کردے حیا نبی دا پانی بند نہ کردے۔ او تے کامل دین انہاں دا باہو، جیہڑے سر نذرانہ دھردے۔ ہو عزیز من، میں تہانوں سچی گل دساں نا، تے حضور دی آل توں بغیر واہ کوئی نہیں۔ حضور دی آل دے نوکر بن کے رہیا جے۔ تے حضور دے صحابہ دی کدی بے ادبی نہ کریا جے، کیونکہ حضور دے صحابہ نے ہی سن حضور دی آل دا پیار سکھایا ہے۔ توجہ ہے جناب جی؟ میں اپنی تقریر نوں یقیناً اگے لے کے جانا سی، اجے تقریر ادھی ہوئی ہے، کیونکہ کربلا نہ بیان کریے بھاویں 2 منٹ ہی، ساڈی تقریر پوری نہیں ہوندی۔ لیکن ہن مغرب the time ہو گیا ہے، ریاست علی اگلے سال تے ادھار کر لئیے۔ اوہ جلال اک شاعر ہویا ہے، جلال۔ اوہ آہندا ہوندا ہے بھئی، لین دین جلال کجھ رہیا رہوے، شاہواں نال حساب مکائی دا نہیں۔ کوئی لین دین چنگا ہوندا ہے، اسے بہانے ریاست علی مڑ اگلے سال آکھسی بھئی یار، اوہ تھوڑی جیہی گل رہندی ہے، ایہناں نوں مڑ سدیے۔ تے چلو، اوہ رہندی گل اگلے سال وت کرساں گے تے حضور سرکار دی آل دا ذکر وی کراں گے۔ تے جتنا اوہ جے تہانوں میں سنا چھڑیا ہے، جے تساں یاد رکھیا تے انشاءاللہ ایہدے وچ وی نفع ہی ہوسن۔ حضور دی آل دا دامن تھام کے رکھیا جے، انشاءاللہ اس آل محمد دے دامن نوں تھام کے چلن والے بندے نوں کدی وی گمراہی نہیں ہوندی، اوہدے بیڑے پار ہو جاندے۔ اللہ اپنے پاک نبی سوہنے دا صدقہ تہاڈے تے وی راضی ہووے، میرے تے وی راضی ہووے، اور اس بیلی دے گھر وچ رزق دی، مال دی اللہ کمی نہ رہن دیوے۔ اپنی آل دا صدقہ اللہ ایہدا بیڑا پار فرمائے۔ وما